پاک بھارت سمیت دنیا وچ اٹھ جنگاں رکوائیاں، پاکستان تے بھارت نیوکلیئر جنگ دے نیڑے اپڑ گئے سن۔ پاکستانی وزیراعظم نے آکھیا، میں 35 ملین لوکاں دیاں جاناں بچائیاں۔ امریکی صدر دا دوجی صدارت دا پہلا سٹیٹ آف یونین خطاب۔ آکھیا، ایران وچ 32,000 مظاہرین نوں حکومت نے قتل کیتا، 80,000 مظاہرین دیاں پھانسیاں رکوائیاں۔ ایران نال ڈیل دی کوشش کر رہے ہاں، میری ترجیح ایران دا مسئلہ سفارتکاری نال حل ہوئے۔ سننا چاہندے ہاں، ایران جوہری ہتھیار نہیں بنا رہیا۔ اج امریکی سرحداں محفوظ ترین نیں، امریکہ پہلے توں کتے ودھ امیر تے بہتر اے۔ صرف اک سال وچ اسیں بے مثال اصلاحات کیتیاں۔ امریکی صدر دا دوجی صدارت دا پہلا سٹیٹ آف یونین خطاب۔ آکھیا، سپریم کورٹ دی مایوس کن رولنگ دے باوجود ملک محفوظ اے۔ 9 مہینیاں وچ اک وی غیر قانونی بندہ امریکہ وچ نہیں وڑ سکیا۔ صرف وینزویلا توں 80 ملین بیرل تیل امریکہ لیائے۔ ٹرمپ دے خطاب دے دوران مسلم ارکان کانگریس الہان عمر تے راشدہ طلیب دا احتجاج۔ ڈیموکریٹ رکن کانگریس ال گرین نوں احتجاج اتے ایوان توں کڈھ دتا گیا۔ وزیراعظم شہباز شریف دورہ قطر مکمل کر کے واپس اسلام آباد اپڑ گئے۔ قطر دے امیر نے پاکستان دے دورے دی دعوت قبول کر لئی۔ وزیراعظم شہباز شریف دی قطر دے امیر نال ملاقات۔ نائب وزیراعظم اسحاق ڈار تے فیلڈ مارشل عاصم منیر وی موجود سن۔ ملاقات وچ پاکستان تے قطر دے دوطرفہ تعلقات دا جامع جائزہ لتا گیا۔ سارے شعبیاں وچ تعاون ودھاوݨ دی اہمیت اتے زور۔ علاقائی تے بین الاقوامی امور تے تبادلہ خیال۔ مذاکرات تے سفارتکاری دی اہمیت اتے زور دتا گیا۔ تنازعات دے پرامن حل دی حمایت دا اعادہ کیتا گیا۔ شہباز شریف دی قطر دے وزیراعظم تے نائب وزیراعظم نال وی ملاقات۔ وزیر داخلہ محسن نقوی دی اطالوی ہم منصب نال ملاقات۔ انسداد منشیات تے انسانی سمگلنگ تے دہشت گردی دے خلاف تعاون ہور مؤثر بناؤن اتے تبادلہ خیال۔ اطالوی وزیر داخلہ نے آکھیا، قانونی امیگریشن دے فروغ لئی باہمی تعاون ودھاواں گے۔ پاکستانی ڈپلومیٹک پاسپورٹ رکھن آلیاں لئی اٹلی دے ویزے توں استثنیٰ ہووے گا۔ پاکستان دی سکلڈ لیبر فورس لئی 10,500 ورکر ویزے جاری کیتے جان گے۔ نائب وزیراعظم اسحاق ڈار اج جدہ جان گے۔ اسلامی تعاون تنظیم دے ہنگامی وزرائے خارجہ اجلاس وچ شرکت کرن گے۔ اجلاس وچ حالیہ اسرائیلی اقدامات دی بھرپور مذمت کیتی جائے گی۔ اسحاق ڈار دی سعودی وزیر خارجہ نال ملاقات دا وی امکان۔ سعودی عرب سمیت 19 ملکاں دی مغربی کنارے اتے اسرائیلی قبضے دے فیصلے دی مذمت۔ عرب لیگ دے سیکرٹری جنرل تے او آئی سی دی وی مذمت۔ تے انگلینڈ پاکستان نوں ہرا کے ورلڈ کپ سیمی فائنل وچ اپڑ گیا۔ سپر 8 مرحلے وچ پاکستان نوں 2 وکٹاں نال شکست۔ انگلش کپتان ہیری بروک نے 51 گینداں تے میچ وننگ سنچری بنائی۔ انگلینڈ نے 165 رنز دا ہدف 8 وکٹاں اتے آخری اوور which حاصل کیتا۔ شاہین آفریدی نے چار وکٹاں حاصل کیتیاں۔ محمد نواز تے عثمان طارق نے دو دو کھڈاری آؤٹ کیتے۔ پاکستان نے مقررہ اوورز وچ نو وکٹاں تے 164 رنز بنائے۔ صاحبزادہ فرحان دی 63 رنز دی اننگز ضائع۔ بابر اعظم تے فخر زمان نے 25-25 رنز بنائے۔ صائم ایوب، سلمان علی آغا تے عثمان خان فیر ناکام۔ پاکستان دا آخری میچ 28 فروری نوں سری لنکا نال ہووے گا۔